زیادہ ہو چکیا اے، منجی تے لیٹے ہوئے نیں۔ ایہہ ہے جی صبح دا ناشتہ، کیک اور چائے تیار ہو گئی ہے جی۔ آ جاؤ پیارے بہن بھائیو جی، جس نے صبح کا ناشتہ کرنا ہے۔ منیب ماشاءاللہ بیٹھ گیا ہے جی، منہ ہتھ دھو آیا، فریش ہو گیا۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ ایک بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہو، ٹھیک ہے، سب بہن بھائی شیئر کریں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ اج صبح the time ہے جی، اج جی ناشتہ کرنا ہے۔ کیک منگوا لیا جی میں۔ ماشاءاللہ جی ناشتہ کر لیا سی بچیاں نے وی اور میں وی، ندیم نے۔ اور میں کہیا ہن میں پہلے گھر دا کم کر لئیے، صفائی کر لئیے اور تھوڑی دیر ٹھہر کے دوائی دیواں گی، میڈیسن۔ اماں جی، یہ کس کی دوائی پڑی ہے؟ ایہہ والی؟ ہاں جی۔ ایہہ نا تیرے پاپا دی دوائی ہے۔ دوائیاں کھا کھا کے نا بہت زیادہ قبض دا مسئلہ بن گیا ایہناں نوں۔ اور گرم خشک دوائیاں، اور فیر ڈاکٹر نے مشورہ کیتا بھئی ایہہ مسئلہ ہویا ہے۔ اوہ کہن لگے کہ اوہناں نے آہ لکھ کے دتے اوہناں نے قطرے، اوہناں نے کہیا بھئی پانی وچ قطرے مکس کر کے ادھے گلاس چ 15-20 قطرے مکس کر کے اور فیر ایہہ دینے نیں۔ ایہدے نال ایہہ وی قبض دا مسئلہ حل ہو جائے گا، کیونکہ پہلے ہے سی اوہ، فیر ایہہ دوائی نال صحیح ہو گئی۔ ہن آہ دوائیاں جیہڑیاں کھا رہے آ نا، فالج دی اور دوسری دل دا مسئلہ نا، اوہ گرم بہت دوائی اور خشک وی آ، اوہ بہت زیادہ اندر خشکی ہو گئی ہے۔ اس واسطے فیر اوہناں نے آہ تسی قطرے دیوو، ایہدے نال وی ٹھیک ہو جان گے۔ ایہہ دوائی منیب دی ہے، ایہہ والے پیٹ درد دی ہے، ایہناں دتا سیرپ۔ اللہ دا شکر ہے کہ پہلے نالوں ماشاءاللہ منیب نوں ہن صحیح ہے کچھ۔ باہر دی میں کر آئی صفائی اور میں کہیا کمرے دی کردی آں۔ جس دن بارش پئی سی، اوس دن نا پھڑ کے میں نا استری تھڑا تی وادھے تے۔ میں کہیا ایتھے پانی نال گلی ہو جائے گی۔ اوس دن دی اوتھے ہی پئی، مینوں یاد ہی نہیں ہے۔ اوہ میں کہیا سیلاب آ، کتے جگال نہ لگ جاوے۔ میں کہیا ایہنوں ہن اپروں لاہ کے نا اور تار لپیٹ کے رکھاں، کیونکہ پانی چ یکدم اندر آ گیا۔ جیہڑی جیہڑی شے سمجھ آئی، میں پھڑ کے اتے رکھ دتی وادھے تے، کوئی پٹ تے رکھ دتی جیویں سمجھ۔ اور اوس دن دی ہجے میں لاہی نہیں ہے، ایسے ڈر وچ کہ موسم ہجے وی روزانہ خراب ہے، کوئی پتہ نہیں کدوں بارش آ جاوے، اوہ نہ دوبارہ پانی آوے اور فیر میں سامان چک کے دوبارہ محنت کرنی پوے۔ تے لیکن لگدا کہ ہن بارشاں نہیں آندیاں۔ ہن میرا ارادہ ہے بھئی سارا لاہ کے نا بیڈ توں نیچے رکھ دیواں سارا، جتھے اتھے پیا سی اوتھے اتھے رکھ دئیے۔ ہن تے وی سمیٹیا ہی ہویا وا۔ جدوں کوئی مکان لبھے گا، ایتھوں چک کے اپنا وی لے جاواں گے۔ جھاڑو میں کہیا لا لواں کمرے دی۔ ہجے وی سیلاب بہت زیادہ ہے، ہجے وی نا کمرہ سکا ہی نہیں ہے، کیونکہ پانی ادھا زیادہ میں کڈھ تا سی، کوئی تھوڑا تھوڑا رہ گیا نا، اوہ کچھ پہلے دی سیلاب سی، پہلے نہیں سکدا کمرہ، کچھ آہ بارش دی وجہ نال نہیں سکدا۔ برتن۔ ہاں جی، ماشاءاللہ جی، کم کر لیا سی، کپڑے صفائی وی کر رہی سی میں۔ ہن رہ گئے سی بس ناشتے دے پئے جیہڑے برتن دھون والے، اوہ میں کہیا دھو لواں۔ اور فیر جیہڑا اس توں بعد کم ہوئے گا کراں گے، پہلے برتن دھو لواں، کیونکہ فیر دھپ آ جاندی ہے کمرے دے وچ وی، دھپے کم نہیں ہوندا۔ جی میں ہن گئی سی بازار، منیب تنگ کردا پیا سی، 14 اگست آئی آ اور محلے دے بچیاں نے چیزاں لیاندیاں نیں، چھاپا جیہا لاندے منہ تے، آہ ویکھو، لیا کے لا وی لیا، ایہہ ویکھو۔ جھنڈے لائے جی پاکستان دے۔ اور مینوں وی لیا کے دیو، روزانہ تنگ کردا، لیا کے دیو، 14 اگست آ گئی، تسی لیا کے نہیں دیندے۔ اج فیر میں گئی اور جا کے لیا کے دتا ہے۔ آہ فریم ہے جی، جیہدے نال ایہہ گلھاں تے رکھ کے نا لاندے برش دے نال۔ ایہہ دیکھو، ایہہ ہے جی کلر سفید اور سبز۔ ایہنوں برش نال لا کے فیر ایہنوں ایویں گل تے رکھ کے فیر لانا جی چھاپا۔ ہاں جی، بچے آ تنگ کردے، ظاہر ہے بچیاں ول دیکھدے آ۔ جدوں ساڈا دور سی چھوٹے چھوٹے، صرف اسی جھنڈیاں لاندے سی، جھنڈا لا لیا اور جھنڈیاں لا لیا، ایہہ چیزاں ہوندیاں نہیں سی، نہ ایہناں دا پتہ سی سانوں۔ ہن تے بھئی پتہ نہیں کیہڑی کیہڑی چیز آ گئی ہے اور بچے دیکھدے آ اور تنگ کردے نیں۔ ہن تے آہ چوڑیاں وی 14 اگست دیاں، پونیاں، کانٹے، ہر چیز، کپڑیاں تک۔ کہہ رہیا سی مینوں کپڑے وی لیا دیو، 14 اگست تے پینٹ شرٹ لیا دیو۔ میں کہیا بئی کپڑیاں دی میرے کول گنجائش نہیں ہے، ایہہ چیزاں میں لے دیندی آں، تسی ایہہ چ گزارا کر لو۔ اور من تے گیا اے، کہندے نہیں، کیونکہ لوکی بازاراں جا رہے آ نا، کہ میں لے کے آئی آں کپڑے وغیرہ بچیاں واسطے، کونیاں، چوڑیاں، پتہ نہیں کی کی چیزاں لے رہے نیں۔ اور میں کہیا چل تاں میں لے دیندی آں۔ اور ایہہ واجا اے جی، وجدا جی ایہہ۔ چلاؤ ہاں۔ اور ایہہ تے چھوٹا جنا اے نا، اوہ کافی بڑے بڑے واجے بنائے ہوئے نیں۔ کیہڑی کیہڑی چیز بنا چھڈی اے۔ جھنڈیاں نہیں میں لیاندیاں اجے۔ چلو میں کہیا جھنڈیاں وی لیا داں گی۔ ہن جھنڈا پیا ہویا پچھلے سال دا، اگر اوہ لبھ گیا، کیونکہ جدوں سامان چکو پتہ نہیں چیزاں کتھے رکھیاں ہوندیاں نیں۔ اگر لبھ گیا تے لا لاں گے، تے جھنڈیاں تھوڑیاں جیہیاں وی لیا داں گی، اور جھنڈیاں ہی لا لین گے، اور 14 اگست منا لین گے۔ کردے ہوندے سی نا، چھوٹے چھوٹے ہوندے سی نا، تے اسی میرے ابو لیا دیندے ہوندے چیزاں، اور رات نوں میں نا جھنڈیاں لیا دینیاں ابو میرے نے، اور رات نوں ایویں لمیاں لمیاں رسیاں بنھ کے سارے لا لینیاں۔ اور ڈھیرے ہوندے سی اودوں، چرخے ہوندے، چرخیاں دے ڈھیریاں اتے لپیٹ لینیاں جھنڈیاں، اوہ اینا سارا چھجا جیہا بن جانا۔ رات نوں لا کے رکھ لینیاں بئی سکدیاں رہن گیاں آٹے دے نال، یا کوئی مایا جیہی بنا لینی، اور صبح اٹھ کے تے سارے دی سجاوٹ کر لینی چھت تے جا کے۔ اور آہ چیزاں نہیں سی ہوندیاں، ہن تے پتہ نہیں کیہڑی کیہڑی چیز آ گئی۔ چلو رکھو۔ ایس وقت فیر میں نا دال لئی آئی پکان واسطے، چنیاں دی دال۔ ایہہ دیکھو، میں کہیا اج ایہو ہی بنا لینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور ایہنوں صاف کر کے اچھی طرح اور مصالحہ بھندے آں۔ گیس وی آ گیا اے اور بنانے جی دوپہر دا کھانا۔ دال میں اوہ بوائل کرنی رکھ تی، میں کہیا ابل جاوے فیر نال ہی میں تڑکا بنا لاں گی، اونی دیر تک ابل جائے گی اور سالن بنا لینے آں جی۔ پریشر ککر اس دن میں لگایا سی، چنے پکائے سی اور اوہ سیٹی نہیں چلی۔ مستری نوں، بھائی وی اک آیا سی، اوہنوں دکھایا سی، لیکن فیر وی اوہ پیسے وی سگوں 200 روپیہ لگ گیا میرا، لیکن صحیح نہیں ہویا۔ میں کہیا چلو ایویں دال پکانی ہووے جلدی جلدی پک جاندی اے، پر نہیں، صحیح نہیں اے۔ دوبارہ کوئی ہور آئے گا یا میں کہیا کسے ہور دکان تے لے کے جاواں، اوہنوں دکھاواں گی بئی ایہہ نواں پریشر اے، کی ایہنوں کیوں نہیں ایہہ چلدی سیٹی ایہدی، کوئی ربڑ دا مسئلہ تاں نہیں؟ ہن نویں ربڑ لینی پوے اوہدی۔ اس واسطے میں پتیلی چ پکا لئی۔ میں کہیا لا کے پکنی تے ہے نہیں، محنت کرن دا فائدہ نہیں اے، پتیلی چ پکا لینے آں، جے صحیح ہوئے گا فیر دیکھی جائے گی۔ سہولت تے ہے وا اوہدی، لیکن اجے میرے کول دو واری پکائی اے، دال پکائی، چنے پکائے، میرے کول گلے ہی نہیں آئے وچ دے، یا مینوں اوہدی سمجھ نہیں آئی۔ ابل رہی ہے، مما جی نے پیاز بھی کاٹ لیے ہیں، ہری مرچیں بھی اور لہسن اور ٹماٹر، اور ادھر گوندھ رہی ہیں آٹا۔ ہاں جی، میں کہیا بس تھوڑی دیر اے دال نوں اور آٹا گن کے رکھ لواں اور نال ہی فیر میں تڑکا بھن لاں گی، آٹا وی ٹھہر جائے گا، مسالہ بنا کے نال ہی روٹی بنا لواں۔ اور جی میں بنان لگی جی، تڑکا بھنن لگی جی دال دا۔ اور میں پہلے چ دال ابلدی پئی سی، ہن میں پتیلی چ کڈھ لئی، چھوٹی پتیلی چ۔ میں کہیا جی تڑکا لا لواں اور دال وی ابل گئی اے۔ ہن جی میں کہیا مصالحہ بھن لواں، نال ہی فیر دال پا لاں گے۔ مصالحہ پکیا ہویا بالکل۔ پیاز بالکل براؤن ہو چکے آ اور میں ہن مصالحہ پانی میں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مصالحہ اچھی طرح بھن لئیے اور دال دی میں ہن اگ بند کر دیواں میں۔ دال بالکل گل گئی اے، پک گئی اے اور بس مصالحہ بنن والا ہی اے۔ مصالحہ بالکل بھج چکیا اے، یہ دیکھیں بالکل کلر بہت پیارا اے۔ اور ہن میں پانی جی دال، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ۔ اور جی مکس کردے آں۔ ایہہ اے جی، کی کہندے نیں، بھونویں دال۔ گھٹنا نہیں اے ایہنوں، ایویں ہلکی ہلکی نا تھوڑا جیہا پانی پاواں گی تے بالکل ہی سکی سکی ہو گئی اے۔ نیب دی نا بک پھٹ گئی سی، کنے دن ہو گئے کہہ رہیا، مما میری نا سائیڈاں توں بک پھٹ گئی اے اور ٹیپ لا دیو، بلکہ کافی پھاڑ لئے ایہناں نے۔ اوہ بچے آ، نہیں پتہ لگدا، یکدم انج کر کے پھاڑ کردے نیں، ورقے تھالدے نیں، اوہ دو تن جگہ توں نا ورقے پاڑ تا۔ ادھر وی لائی اے اور ادھر وی لگدا لگی اے کتے۔ دو تن جگہ تے میں اگے وی لا کے دتی اے۔ پر بچے آ، نہیں پتا لگدا۔ چل میں کہیا ٹیپ لا کے دیواں، نہیں تے فیر ایویں پھڑدی پھڑدی نا ہور پھٹ جانی آ۔ سبق یاد کرن ڈیا سی، اوہ کہندا، "مما پھٹ گئی اے تے ٹیپ لا دینا۔" اور مینوں ہن یاد آیا، میں کہیا ہن تے مینوں یاد آ، میں لا لاں، فیر میرے ذہن چ گل نکل جانی اے، فیر میں کہیا رہ جانی اے۔ ہن میں قینچی نال نا توں کٹدی، قینچی میں پھڑی نہیں اے، اوہ نہ ہووے منہ نال اگر کٹی وی تے ورقہ پاڑ جاوے۔ رات دی ندیم دی طبیعت خراب ہوئی اے، طبیعت اگے خراب سی، رات دا بخار پتا نہیں کیوں ہو گیا، پتا نہیں گرمی دی وجہ توں، گرمی بہت زیادہ اے اس واسطے۔ میں کہیا اگے تے ٹھیک نہیں اے، اگے تے منجے توں نہیں اٹھن ڈئے، اور ہن بخار ہو گیا۔ جلدی صحیح ہون گے تے پریشانی مکے، بہت پریشانی اے، بہت ٹینشن اے۔ بس پیارے بھین بھائی دعا کرو جلدی جلدی میری پریشانی دور ہووے، صحیح ہو جان۔ کہندے کہ منجی تے پیا بندہ نا بالکل ہی بیمار اے۔ منجی تے ویسے کدی اٹھ ہی نہ، بس بیماری ایویں دی اے کہ ہن منجی تے پیا اے۔ کہندا میرا لک تھک جاندا پے پے، کدی کدی ادھر پاسا لیندا وا، کدی ادھر پاسا۔ بس ہن ٹرن پھرن گے تے کچھ آسرا آئے گا۔ فیر ایہہ کہ فیر کوئی لک کہندا ہن درد ہون لگ گیا اے، پتا نہیں اوہدے وچ نا بخار ہو گیا اے۔ میں کہیا ہن ٹرن پھرن گے نا، فیر جا کے ایہناں دا وی لک چ درد ہٹنی آ، کیونکہ مہینے توں زیادہ ہو چکیا اے منجی تے لیٹے ہوئے نیں۔ بس جی، اللہ تعالیٰ آرام دیوے ایہناں نوں۔ کدی منیب نوں بخار ہو گیا، کدی کچھ ہو گیا، بس ایہو ہی پریشانی اے۔ میرے تے ٹینشن نہیں مکدی ذہن دے وچوں نا، بہت پریشانی اے۔ بس اللہ ہی اے جی دور کرن والا۔ پریشان نہ ہوئیے تے کی ہوئیے، مسئلہ ہی بہت وڈا اے۔ تھوڑا جیہا پانی پایا سی میں دال چ، ماشاءاللہ جی، دیکھو، زیادہ نہیں کیتا شورا۔ اور ہلکی جی اگ بال کے میں ادھر کرتی دال، اور میں کہیا میں نال بنا لاں روٹیاں، جلدی جلدی، بھکھ لگی ساریاں نوں۔ پیڑے کر لینے۔ اور ہن اتھے وی دھپ آ جاندی اے، اوہ والے تھانے نا ساری جگہ دھپ آ جاندی اے، اور کچھ اتھے دھپ دا وی سیک ہو جاندا اے۔ ٹائم ہی جائے گا ٹائم، اوکھے سوکھے سارے دن لنگھ ہی جاندے نیں۔ صبح ہوندی اے، شام پے جاندی اے، لنگھ ہی جاندا ٹائم۔ بس جی اللہ لنگھان والا اے۔ پہلے نہیں سی دھپ آندی اتھے، ہن آن لگ گئی۔ پتا نہیں موسم چینج ہو رہیا اے اور سورج دا وی، ادھر دا وی، تاں کر کے۔ الرحیم۔ تو جی ماشاءاللہ کھانا ہو گیا تیار۔ ایہہ دیکھو میری دال اور روٹیاں وی بن گئیاں۔ آ جاؤ پیارے بہن بھائیو جی، جس نے کھانی ہے ہمارے ساتھ دال کے ساتھ دوپہر کا کھانا کھائیں۔